صدر پاکستان دی کرسی تے کون بحثی عارف علوی اعتزاز احسان یا مولانا فضل الرحمان فیصلہ اج تھی سی صدارتی انتخاب کیتے پولنگ جاری پارلیمنٹ ہاؤس سے چارے صوبائی اسمبلیاں وچ پولنگ سٹیشن قائم پولنگ شام 4 بجے تک جاری رہا سی صدر مسلم لیگ نون شہباز شریف دوران تلاوت سورہ کوثر بھول گئے پارٹی اجلاس دوران شہباز شریف سورہ کوثر ادھوری چھوڑ تے تلاوت ختم کر دی تھی حقانی گروپ دے سربراہ جلال الدین حقانی انتقال کر گئے طویل عرصے تو علی لہن افغان طالبان موت افغانستان تدفین دی تصدیق کر دی تھی امریکہ حقانی نیٹ ورک تے کئی وڈے حملے کرن دا الزام لیندے